نحمده ونصلي ونسلم على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال النبي صلى الله عليه واله وسلم يشفع يوم القيامه ثلاثه الانبياء ثم العلماء ثم الشهداء او كما قال عليه الصلاه والسلام الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ. گرامی منزلت واجب التعظیم میرے مسلک دے مقتدر علماء کرام معزز و محترم سامعین حضرات اج دی محفل پاک بسلسلہ ایصال ثواب یادگار اصناف استاذ العلماء حضرت مولانا علامہ قاری محمد حنیف صاحب چشتی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی یاد دے اندر آپ دے ایصال ثواب دی خاطر اس دا اہتمام کیتا گیا ہے. دعا ہے اللہ رب العالمین آپ دے درجات بلند فرمائے, لواحقین نو صبر جمیل اور اس دے اتے اجر جزیل عطا فرمائے. نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے, آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا یشفع یوم القیامت ثلاثہ, فرمایا قیامت والے دن تین شخصیات شفاعت کرنگیاں. آقا کیڑی کیڑی؟ آقا کریم علیہ السلام نے فرمایا الانبیاء, فرمایا سب تو پہلے اللہ دے نبی شفاعت کرنگے. آقا اس تو بعد رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ثم العلماء, فرمایا پھر علماء شفاعت کرنگے. ثم الشہداء, فرمایا پھر شہداء شفاعت کرنگے. نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے, آقا کریم علیہ السلام ارشاد فرماندے نے قیامت دا دن ہوئے گا عالم اور عابد نو جنت دے دروازے تے کھڑا کر دیتا جائے گا. جدو عابد دی واری آئے گی تو اس نو کیا جائے گا, تو زندگی بڑی اچھی گزاری, اے جنت تیرے سامنے میں, جا جنت چلا جا. عابد نو جنت بھیج دیتا جائے گا. پر جدو عالم دی واری آئے گی عالم نو کیا جائے گا, تو جنت دے دروازے تے کھڑا ہو جا. وہ عرض کرے گا یا اللہ عابد نو جنت توڑ دیتا ہے, مینوں جنت دے دروازے تے کھڑا کر دیتا ہے, دی وجہ کی ہے؟ مالک دی بارگاہ چ جواب آئے گا اے میرے بندے اج ایتھے کھڑے ہاں کر کے اج لوگاں نو میں تیری عظمت تے تیری شان تے تیرا مقام بخانا چاہنا. یا اللہ کیویں؟ اللہ کریم ارشاد فرمائے گا اج ایتھے کھڑے ہاں ہو کے اج تو جدی شفاعت کرے گا میں تیری شفاعت قبول فرما کے اس بندے نو بھی جنت عطا فرما دیا گا. نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے, آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا اذا مات العالم اذا مات حامل القرآن, فرمایا جدو قرآن نو اپنے سینے وچ اٹھانے والے بندے دا وصال ہوندا ہے, جدو کسے عالم دین دا انتقال ہوندا ہے, قرآن نو اپنے سینے وچ محفوظ کرنے والے دا جدو وصال ہوندا ہے, اوہ اللہ الی الارض, اللہ کریم زمین تے وحی فرماندا ہے اور فرماندا ہے زمین خبردار اس بندے دے جسم نو نہ کھائیں. زمین عرض کر دیئے قالت الہی کیف آکل لحمہ وکلامک فی جوفی او کما قال, زمین عرض کر دی پروردگار عالم یا اللہ میں اس بندے دا جسم کیویں کھا سکنی ہاں جبکہ یا اللہ تیرا کلام اس دے سینے دے اندر محفوظ ہے. گرامی قدر حضرات آخری حدیث مبارکہ, نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت سیدنا مولا علی شیر خدا رضی اللہ تعالی عنہ نو ارشاد فرمایا, فرمایا اے علی قرآن پڑھیا بھی کر تے لوکاں نو قرآن پڑھایا بھی کر. سبحان اللہ, ایک بڑی ذرا سارے فرما دیجئے. فرمایا اے علی قرآن پڑھیا بھی کر تے قرآن پڑھایا بھی کر. فرمایا اگر تو قرآن پڑھدا پڑھاندا دنیا تو چلا گیا, آقا کریم علیہ السلام نے فرمایا, فرمایا اللہ تینوں شہید دا رتبہ عطا کرے گا. پھر آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا, فرمایا اے علی قرآن پڑھیا بھی کر قرآن پڑھایا بھی کر. فرمایا جے تو قرآن پڑھدا پڑھاندا دنیا تو چلا گیا, رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے, فرمایا اللہ دے فرشتے تیری قبر دی انج آ کے زیارت کرن گے جویں لوگ کعبے دی زیارت کرنے واسطے جاندے نے. تو قبلہ علامہ قاری محمد حنیف چشتی صاحب رحمہ اللہ ساری زندگی قرآن پاک نو پڑھیا بھی ہے قرآن پاک نو پڑھایا بھی ہے. اللہ کریم دی بارگاہ چ دعا ہے اللہ کریم آپ دے مزار پور انوار تے لا تعداد رحمتاں دا نزول فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.